دے جانا ذری غور کر دے جانا اللہ دے قرآن دا تیسرا مقام ہے تے میرے نبی نا محبت کرن دا تیسرا حصول اے فرمایا اللہ دا قرآن ہے فرمایا لِتُؤْمِنُوا بِاللَّهِ وَرَسُولِهِ وَتُعَزِّرُوهُ وَتُوَقِّرُوهُ وَتُسَبِّحُوهُ بُكْرَةً وَأَصِيلًا اللہ اکبر اللہ تو جو کر دے جانا ذری غور کر دے جانا اللہ فرما دے نے کائنات دے لوگو جڑے اللہ دی ایمان لے کے آئے نے محمد رسول اللہ تے ایمان لے کے آئے نے لِتُؤْمِنُوا بِاللَّهِ وَرَسُولِهِ وَتُعَزِّرُوهُ وَتُوَقِّرُوهُ وَتُسَبِّحُوهُ بُكْرَةً وَأَصِيلًا میرے نبی دی مدد بھی کرنی ہے کس طرح مدد کرنی ہے شریعت دے معاملے دے اندر کماں دے اندر مدد کرنی ہے وَتُوَقِّرُوهُ میرے نبی دی توقیر بھی کرنی ہے توقیر دا معنی میرے نبی دا ادب بھی کرنا ہے اللہ اکبر اللہ او یارو میرے نبی دا ادب کس طرح کرنا ہے آج لوگ گندیاں نالیاں دیتے میرے نبی دا روزہ بنا دے پھر دینے گندیاں گلیاں دے اندر میرے نبی دا روزہ بنا دے پھر دینے بیٹیا محبت دا سبق ہے پیار دا سبق ہے انہاں گندیاں نالیاں دے اندر میرے نبی دا روزہ نہ بنایا کر انہاں گندیاں گٹراں دے اندر میرے نبی دا روزہ نہ بنایا کر میرے نبی دا روزہ اللہ نے کتے بنایا ہے آؤ سید بخاری کھولیے پیار والی کتاب کھولیے نبی پاک نے فرمایا ما بین بیتی ومنبری روضۃ من ریاض الجنہ اللہ میرے نبی دے روزے واسطے اگر جگہ پسند آئیے جنت کا ٹکڑا پسند آیا ہے اللہ اکبر اللہ ادب کرو میرے نبی دا ادب کرو میرے نبی بنال پیار کر لو اللہ اکبر اللہ سبحان لو کی نا صرف زبان دے نال پیار کر دینے دلوں میرے نبی نال پیار کرو دلوں میرے نبی نال الفت کرو اللہ اکبر اللہ توجہ کر دے جانا ذری غور کر دے جانا اللہ تعالی دا قرآن ہے فرمایا